اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ معزز ناظرین و حاضرین، السلام علیکم۔ حاضرین محفل، تسی اس گل نوں جاندے ہو کہ پوری دنیا دے وچ ٹی پی گولڈ والے ایہو جیہے مشاعرے ریکارڈ کر کے تے تہانوں بھیجدے نیں۔ دنیا دے تسی جس کونے چ وی ہووو، ٹی پی گولڈ والیاں نوں اس گل دا انتظار ہوندا ہے کہ تسی جس لے اپنے کماں کاراں توں تھکے ترٹے آؤ تے ہک سی ڈی وی سی آر ہی تنو تے سامنے مشاعرہ لگ جاوے تے تہاڈے چہرے تے مسکراہٹ آ جاوے، تہاڈی تھکان دور ہو جاوے۔ ٹی پی گولڈ والیاں نے پوری دنیا دے وچ اس گل دا رواج پایا ہے۔ تے اج تساڈے سامنے اسی ہک نواں مشاعرہ پیش خدمت کرنے آں۔ ساڈے نال اج بڑے بڑے مہمان آئے بیٹھے نیں۔ خاص طور تے اسی بڑے مشکور ہاں چوہدری فیروز گوندل صاحب دا، چوہدری شمشیر گوندل صاحب دا۔ ایہہ ٹھٹھی نور بھلوال سرگودھے توں تشریف لایا ہے جی۔ بسم اللہ کراں جی، بسم اللہ کراں۔ چاہ وی پتا کے آ۔ میں رس وی دے آیا۔ تے اس مشاعرے دا رواج جدوں شروع ہویا تے سب توں پہلا مشاعرہ تہاڈے سامنے جیہڑا پیش کیتا گیا، اوہ ہا مقابلہ حسن و عشق۔ اوہدے وچ محترمہ ڈاکٹر آئمہ خان صاحبہ اور محترم جناب نجمی صاحب، ایہی او پہلے شاعر سن جیہڑے اس مشاعرے دے وچ تشریف لے آئے تے اس توں بعد ایہہ رواج چل نکلیا۔ اسی ایہناں نوں اپنا رہنما وی جاننے آں۔ ماشاءاللہ، ایہہ جی ڈاکٹر نیں جی؟ ایہہ جی محترمہ ڈاکٹر نیں تے نجمی صاحب کمپاؤنڈر نیں۔ اچھا، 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 اچھا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ایہہ ڈاکٹر نوں پچھو کہ پھرمیاں دی دوائی ہے ایہدے کول؟ ایہہ ڈاکٹر سدھا ٹیکہ لاؤندی اے۔ اچھا، اچھا۔ تے نجمی صاحب دیندے نیں کیپسول۔ اچھا، اچھا، اچھا۔ تے مینوں ایہہ کیپسول تیرے واسطے دتی بیٹھے نیں سوہنیا، نہ تے پانی نال کھانے تے نہ دُدھ نال۔ ہاں۔ حوصلے نال کھانے۔ اپنا کمپاؤنڈر صاحب، ہک کیپسول ہور دیو، توں میرے نال کھانا ای۔ میرے نال مہمان بیٹھے نیں محترم جناب واجد بغدادی صاحب، انہاں دے والیم وی تسی سندے رہندے ہو۔ ماشاءاللہ اچھے گلوکار نیں۔ ایہہ پنڈاں تھاواں دے وچ تسی ویکھیا ہو، جس لے ٹرالی وگدی جاندی ہوندی اے، اوہدے اُتے ہک وڈا سارا سپیکر لگا ہوندا تے اوہدے اُتے گانے چلدے پئے ہوندے نیں واجد بغدادی صاحب دے۔ حالانکہ سیانے آہندے نیں کہ بڈھے واری دی شادی تے ٹریکٹر تے لگی ٹیپ ہوندی لوکاں واسطے۔ میوزک تے اوہنوں آ کوئی نہیں رہیا ہوندا، اوہ فقریاں دے نال گھیں گھیں لائی آؤندا وی چلو ایہہ تاں رلیا ہویا نا کم۔ آہ پچھلے دن بھکھا مردا ودا اک تاں خسرا بن کے تے پنڈ ٹر گیا۔ اوئے ہوئے ہوئے۔ اوتھے بتی کوئی نہ آہی، اوتھے ٹیپ تے چلدی کوئی نہیں، مڑ ٹریکٹر دی ٹھک ٹھک تے نچیا کوئی بھائی جنا۔ اوہ تاں انہاں دا تیل مکیا تے میری جان چھٹی، اوہ تاں گیس تے چھڈو آن، یقین کر۔ اوہ شکر اے انج دوئیں دن بند ہوندی آہی، میں تاں اوتھوں بھجا سوہنیا۔ اسی محترمہ ستارہ نور صاحبہ دے وی بڑے مشکور ہاں جی۔ ایہہ وی بیٹھے۔ ایہہ پچھے وی ساڈے نال اک مشاعرہ کر کے گئے سن، انہاں دا وی ماشاءاللہ رزلٹ بڑا اچھا ہے، لوکاں بہوں پسند کیتے۔ اج اوہ وی ساڈی مہمان نیں۔ تے اسی زیادہ ہن تہاڈے چ حائل نہیں ہونا چاہندے، کیونکہ سانوں پتہ وی ریموٹ تہاڈے ہتھ وچ ہے تے کسے ویلے وی تسی بٹن نپ دیونا۔ تے میں تاں چھیتی نکل جانا اے، لما ہی بڑا اے، اڑیا رہندا وے جی، یقین کر۔ تے اسی چھڈنے آں جی تہانوں انہاں شاعراں دے وچکار۔ تے دھیان نال پہلوان ایہہ دوویں وڈے نیں۔ اج تک ایہہ فیصلہ نہیں ہو سکیا کہ محترمہ ڈاکٹر ایما خان صاحب وڈا ٹیکہ ٹھوکدے نیں کہ نجمی صاحب۔ نہیں، نجمی صاحب دسو تے لواؤندے پھردے نیں۔ پچھلی دفعہ مینوں لگا لاہور آیا ہن، مینوں یاد اے۔ بہرحال، اج دے مشاعرے دا آغاز کرنے آں جی، لیکن اس توں پہلے میں نجمی صاحب دا اک شعر تہاڈی خدمت وچ پیش کرنا۔ میں اوہ شعر بچے بچے دی زبان تے سنیا جی کہ واللہ عالم جوانی شیلا دی ہن کس دے نام ہو گئی اے۔ واللہ عالم جوانی شیلا دی ہن کس دے نام ہو گئی اے۔ او چھڑا ڈارلنگ نجمی ہتھ نہیں لایا، او انجے منی بدنام ہو گئی۔ ایہہ صرف منی سنی سی جی، نال او شیلا وی آ گئی اے، نال پینو وی، پھاپی وی، انہاں نوں ہور کوئی کم نہیں۔ ایہہ اپنیاں زنانیاں نوں پٹا کیوں نہیں پاؤندے؟ محترمہ ڈاکٹر ایما خان صاحبہ دا اک شعر میں پیش کرنا جی۔ توں حسن میرے دا ٹھرکی ایں، تینوں پیار دا ڈھنگ نہیں آؤندا۔ او جیہڑے رنگ وچ لٹیا اے، دل ویندا اے، تینوں کملیا رنگ نہیں آوندا۔ تے اج دے مشاعرے دا باقاعدہ آغاز کرنے آں جی، تے بسم اللہ کرنے آں۔ حسب معمول ویسے یورپ وچ تے ہوندا اے لیڈیز فرسٹ، لیکن ساڈے ایشیا چ ہوندا اے مرد فرسٹ۔ تے محترم جناب، ہاں، اوہنے بل بل وی دینے ہوندے نیں، خرچہ وی اوہنے دینا ہوندا نا۔ بسم اللہ جی، نجمی صاحب۔ تہانوں دل دی گہرائیاں توں ظفر نبی طرفوں السلام علیکم دوستو۔ اج بڑی مدت توں بعد T P gold plate farm توں ڈاکٹر ایمن تے میں دوبارہ آمنے سامنے۔ امید اے ساڈا ایہہ نوک جھونک تے پیار بھریا مقابلہ پسند فرمیسو۔ تے میں اجازت چاہندے ہوئے اپنے منصف آکھ لو یا ساڈا روح رواں ہے، سربراہ ہے ساڈے مشاعریاں دا ہمیشہ توں، ٹھاکر صاحب، اجازت نال میں دوہڑا پہلا آکھساں۔ بسم اللہ جی۔ ڈاکٹر صاحبہ، اجازت ہے کہ اکھیں بھلدیاں ہن یا توں ایماں خان ایں، اکھیں بھلدیاں ہن یا توں ایماں خان ایں، کتھے ہن تائیں وقت نبھایا ای۔ آہا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ایہہ تے کافی دیر توں مگر نیں بھئی۔ بھلدیاں ہن یا توں ایماں خان ایں، کتھے ہن تائیں وقت نبھایا ای۔ ہائے ہائے۔ کیویں ہٹیا ای ذہن لڑائیاں توں، کیویں رسن دا ول سمجھایا ای۔ ہائے ہائے۔ کیویں ہٹیا ای ذہن لڑائیاں توں، کیویں رسن دا ول سمجھایا ای۔ تے انہاں سکدیاں سکدیاں اکھیاں نوں، انہاں سکدیاں سکدیاں اکھیاں نوں توڑ آ کے حج کروایا ای۔ ساڈے بخت توں زور اے، بھل گئی اوں یا نواں کوئی یار بنایا ای۔ نجمی صاحب ہوری بڑی وڈی گل کر گئے نیں، ایماں جی حوصلے نال ذرا۔ کوئی ایسی گل نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ صدقے۔ میں تہاڈی اپنی آئمہ خان۔ کسے دی وی نہیں۔ میری پہلی سی ڈی تساں پسند کیتی، میری دوسری سی ڈی تسی اس توں وی زیادہ پسند کیتی۔ میں تیسری سی ڈی کوشش کراں گی کہ تہانوں انہاں دوواں سی ڈیاں توں اچھی لگے۔ Thank you so much. Najmi صاحب، جواب سنو۔ مینوں معافیاں دے، میں بھل گئی آں۔ ہائے۔ مینوں معافیاں دے، میں بھل گئی آں، سونا سٹ کے پتل نوں چائی رکھیا اے۔ بڑی مہربانی۔ تیتھوں پھٹ کے، رب دی ذات گواہ اے، رو رو کے حال ونجائی رکھیا اے۔ وچوں رسن دے کان تیار ہامی، اتوں منہ دا بھرم بچائی رکھیا اے۔ تیرے نال وی کاوڑ وجدی رہی اے، اس بندے نوں وی چغل بنائی رکھیا اے۔ میں صدقے جاواں۔ آہ ہوندا آنڈی دے نال ٹی وی ویکھن دا فائدہ۔ لگا جے پتہ؟ ڈاکٹر صاحب، بڑی مہربانی کہ میرے پیار دا ستیاناس چا کیتا ای، ہے بہتر مار بندوق اے۔ میرے پیار دا ستیاناس چا کیتا ای، ہے بہتر مار بندوق اے۔ ایماں چھوڑ کے وگ گئی اے نجمی نوں، سارے جگ تے پے گئی ہوک اے۔ اللہ نہ کرے۔ تے چنگا ہویا ہے نویں عاشق توں، چنگا ہویا ہے نویں عاشق توں، تیری ٹائم دی چھٹ گئی چوک اے۔ تینوں اندر آہی چھوٹی بھین سدیندا، ہائی آہدا باہر مشوک اے۔ واہ رے واہ، یعنی میں پھدیواں وی نہ تے میرا کم وی ہویا رہوے، ہیں۔ واہ رے واہ، بڑی گل۔ ایہہ تاں بڑی چس بجھی اے بھائی، یقین جی کرو۔ ایماں جی۔ اس گھٹیا بشر دی گل کر کے، اس گھٹیا بشر دی گل کر کے میرے نہ جذبات قتل کر۔ آہدا ہا بکھ پیا مردا ہاں، بس میرا مقصد حل کر۔ اوندی بالکل سوچ بازاری ہائی، نہ گل اس دی ول ول کر۔ لوکاں دے نمبر ملاونے چا، مینوں آکھنا باجی گل کر۔ ایہہ نہیں کہ ڈاکٹر صاحب، تیرا میرا رولا، پیسے لیندا، سمجھ آ گئی۔ ڈاکٹر صاحب، تیرا میرا رولا مکے کہ گلاں دوواں دیاں سن کے فیصلہ دیوے، بے شک ٹھاکر تے ساتھ رکھ۔ لے، تیرے تے پے گئی ہن۔ گلاں دوواں دیاں سن کے فیصلہ دیوے، بے شک ٹھاکر تے ساتھ رکھ۔ گلاں کردیاں ہک وی کوڑ کراں، رنج میں مسکین تے وت رکھ۔ ہائے۔ گلاں کردیاں ہک وی کوڑ کراں، رنج میں مسکین تے وت رکھ۔ تے کجھ اپنا وی اعتبار دیوا، مینوں مار کے انج نہ نتھ رکھ۔ دھمی داتا دے دربار ونجائیں، میں وی ہتھ رکھنا، توں وی ہتھ رکھ۔ Very good. جاؤ اور ساڈے واسطے لنگر ضرور لے کے آؤنا، کیوں جی؟ میں نا نجمی صاحب، خدا جاندا جے، کمال کر کے رکھ دتا نے اج تسی، مقابلہ اوکھا کر چھوڑیا۔ کیا بات، کیا بات۔ نجمی صاحب۔ مڑ بندا کی؟ ہاں۔ نجمی صاحب، قسماں میں نہیں چیندی، کیونکہ قسماں چاونا مینوں چنگا نہیں لگدا۔ ہور پاسے وی تاں گل کرنی ہوندی اے نا۔ ہاں، اوہ موبائل چکنا، قسماں نہیں چکدی۔ کیا بات۔ تہانوں چھوٹا جیہا قطعہ پیش کردی آں۔ دھاگے رضائیاں دا، دھاگا رضائیاں دا، ماہی ماہی کردی آں، ماہی آخر سائیاں دا۔ ماہیا ماہیا میں کردی۔ ماہی آخر سائیاں دا۔ ایما خان، کہ کسے ہور دا شکوہ کیوں کریے، مینوں تیرے تے ارمان اے۔ اچھا۔ کسے ہور تے شکوہ کیوں کریے؟ بالکل۔ مینوں تیرے تے ارمان اے، چڑھ ویسیں غیر دی سیٹی تے، مینوں کوئی نہ وہم گمان اے۔ بالکل جی، بالکل۔ تے تیری بھائیں جائے کہ اکھ میں تے ٹکی اے، ہووی زندگی ایما خان اے، کسے ہور نوں دھوکا دے لیا، وڈا سارا پاکستان اے۔ آیا، ایہہ تے وڈے وڈے دیندے پئے نیں تے توں کی شے ایں ڈاکٹر ہو؟ ہاں۔ اور نال میں ایما خان اک دوآ شعر آکھساں اضافی طور کہ توں پاگل بن کے آئی توڑی، چنگے بھلیاں نوں اگوں لائی رکھیا اے۔ نت ایما غلط دلاسیاں دا ساڈی اکھ وچ سرمہ پائی رکھیا اے۔ تے اساں جینوں وی لٹیا اے، تیرے اگوں آ رکھیا اے۔ اساں جینوں وی لٹیا اے، تیرے اگوں آ رکھیا اے۔ توں اپنا مال بنائی رکھیا اے، ودے قسطاں نال بھریندے ہیں، جیہڑا شہر چوں قرضہ چائی رکھیا اے۔ پکھے دیاں قسطاں پوریاں نہیں ہوندیاں سوہنیا، تے اینا قرضہ کون پورا کرے؟ عشق دی حد ہے جی، نجمی صاحب۔ کیا بات۔ جی ایما جی۔ نجمی صاحب، اتنا ہی مینوں بے وفا تاں نہ آکھو۔ 24 گھنٹے توں ہیں اکھیاں وچ، 24 گھنٹے توں ہیں اکھیاں وچ، 24 گھنٹے تیڈی یاد اے۔ ہولے ہولے ایما ہو گئے ہن زندگی دے ختم سواد اے۔ مینوں روز سہیلیاں پچھدیاں ہن، تیرے دل وچ کون آباد اے؟ اکھیں سڑن کتاب جے ویکھی ہووے، تعلیم ہو گئی اے برباد اے۔ زندہ باد، تعلیم ہو گئی برباد اے۔ کہ ایما خان، کہ اسی، تینوں سدھی گل کرساں کہ اسی سکدے ہاں ملاقاتاں نوں، کسے دے ہمراز آ جاؤ آ۔ واہ جی واہ۔ اسی سکدے ہاں ملاقاتاں نوں، کسے دے ہمراز آ جاؤ آ۔ لکھاں کوڑ تے روز بہانیاں توں، میرا سوہنا باز آ جاؤ آ۔ ہائے ہائے۔ تے اساں تلیاں پیراں ہیٹھ دیوائے ہاں، ساڈے دیس دے ناز آ جاؤ آ۔ اس دل دی اجڑی مسجد وچ کدی پڑھن نماز آ جاؤ۔ مسلمان ہو جاؤ، اوہ آہندا اے۔ کر شکر جو میں تینوں پیار کیتا اے، کر شکر جو میں تینوں پیار کیتا اے، میری وجہ توں خان سڈوینا ایں۔ مینوں ہر جا دے بدنام کیتا ای، بیلی اپنے عیب لکینا ایں۔ توں ٹھرکی ایں بس رناں دا ٹھرکی، گلاں ساریاں کیوں کھلوینا ایں؟ تینوں چھوہر کسے the phone آ جاوے، چولا ویچ کے لوڈ کروینا ایں۔ Thank you. نہ، نہ مردے، آ ایزی لوڈ مروایا اے سانوں، نہ مردے۔ آ ایزی لوڈ لے گیا۔ اوئے اوئے، ایہہ بند کراؤ میاں، جیہڑا پنجیاں دا وی پے جاندا تے پنجاں دا وی پے۔ ایہہ بند کرواؤ۔ ایہہ بند کرواؤ میاں۔ واہ جی واہ، ایما جی۔ دوبارہ جی، دوبارہ۔ مڈھوں توں، مڈھوں توں، ڈاکٹر صاحب، او مڈھوں توں۔ جناب، مہربانی۔ کر شکر جو میں تینوں پیار کیتا اے، میری وجہ توں خان سڈوینا ایں۔ آہا۔ مینوں ہر جا دے بدنام کیتا ای، بیلی اپنے عیب لکینا ایں۔ توں ٹھرکی ایں بس رناں دا ٹھرکی، گلاں ساریاں کیوں کھلوینا ایں؟ کسے چھوہر دا تینوں فون آ جاوے، چولا ویچ کے لوڈ کروینا ایں۔ ایما خان، کہ تیرا شوق اے جو میں بدلی ہوواں، ودے ہر اک سر تے کھماں۔ واہ۔ تیرا شوق اے جو میں بدلی ہوواں، ودی ہر اک سر تے کھماں۔ کر پیار موبائلاں عام دتا اے، کیہڑا کہیں دا چاوے ذمہ۔ کر پیار موبائلاں عام دتا اے، کیہڑا کہیں دا چاوے ذمہ۔ تے تیرے دل دے وچ کوئی ہور آباد اے، جیہڑا ہسنی اے نماں نماں۔ ہائے۔ توں ایما اج کل رکھدی ایں ہک سیٹ تے پنج پنج سماں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ پنجے کمپنیاں دا ماحول ہے نا، سمجھیا کر۔ میں کہنا جی، بڑی گل ہے جی۔ وے کدی میں توڑ موبائل دیساں، وے کدی میں توڑ موبائل دیساں، گلاں کوڑیاں لکھ کر لینا ایں۔ میرا سو سو یار بنائی رکھدا ایں، میں سانجھے روز توں وکھ کر لینا ایں۔ کدی نمبر جے میرا بزی ہووے، مینوں اکھ تے نک کر لینا ایں۔ میری ماں دے نال وی گل ہووے، توں کملیا شک کر لینا ایں۔ میری ماں دے نال وی گل ہووے، توں کملیا شک کر لینا ایں۔ ایما خان، کہ اس روپ دے وچ توں سامنے ہوویں، بھلا کداں جذبات جھلیندن۔ ایما خان، کہ اس روپ دے وچ توں سامنے ہوویں، بھلا کداں جذبات جھلیندے ہن، تینوں ویکھ کے حسن پرستاں دے دل سینے دھک دھک تھیندے ہن۔ جناب صفدر شیر صاحب، کہ اینوں ویکھ کے حسن پرستاں دے دل سینے دھک دھک تھیندے ہن۔ تے اساں پیار تیرے دے قابل نہیں، ڈر ڈر کے قدم رکھیندے ہن۔ او جینوں توں ہتھ لائیں، ٹنڈ سگریٹ دے سڑکاں توں چن کے پیندے ہن۔ کیا بات۔ نجمی صاحب، کیا بات، وڈی گل اے۔ سمجھدار ہو گئے نیں۔ جی، 1122۔ ڈاکٹر تے آپ بیمار ہے بیچارہ۔ سانوں الٹا لٹ کے کھا گئے ہو، سانوں الٹا لٹ کے کھا گئے ہو، تساں کڈن تباہ ہو گئے ہو۔ تہانوں پچ گیا مال معشوقاں دا، اج وقت دے شاہ ہو گئے ہو۔ بیلی نکلے ہو بس مطلب دے، ساتھوں یار جدا ہو گئے ہو۔ ساڈے پاگل پن دے سجدیاں وچ تساں لوک خدا ہو گئے ہو۔ ہائے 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 ہائے۔ دکھی دکھی لے گئی، سروں لے گئی۔ ساڈے پاگل پن دے سجدیاں وچ تساں لوک خدا ہو گئے۔ ڈاکٹر صاحبہ، سدھی گل ہے کہ توں میری ہیں یا غیر دی ہیں، سچی گل کر چھوڑ مخول اے۔ یار، ایہہ گل میں نہیں دسدی ہن۔ توں میری ہیں یا غیر دی ہیں؟ ایہہ میں انہاں لوکاں ڈاکٹر صاحب، سدھی گل کر۔ ڈاکٹر صاحب، کہ توں میری ہیں یا غیر دی ہیں، سچی گل کر چھوڑ مخول اے۔ مینوں اگے طرح چھوڑ تاں نہ ویسیں، ایہو دل وی رہندا ہول اے۔ ڈاکٹر صاحبہ، کہ تینوں شیر تے گدڑ دی پرکھ وی نہیں، تینوں شیر تے گدڑ دی پرکھ وی نہیں، تیرا بالکل غلط ماحول اے۔ ہر ہفتے ریٹ ودھا لینی، تیرا پیار اے یا پٹرول اے؟ آ بابا نجمی، آ بابا نجمی، آ بابا نجمی، آ جی آ نجمی لے دے گیا۔ اوئے، ایتھے سگریٹ کوئی نہ پیوے، پٹرول پمپ کھلوتا جی۔ توں میری ہیں یا غیر دی ہیں، سچی گل کر چھوڑ مخول اے۔ مینوں اگے طرح چھوڑ تاں نہ ویسیں، ایہو دل وی رہندا ہول اے۔ تے تینوں شیر تے گدڑ دی پرکھ وی نہیں، تیرا بالکل غلط ماحول اے۔ ہر ہفتے ریٹ ودھا لینی، تیرا پیار اے یا پٹرول اے؟ یا CNG ہے، کجھ وی ہے، دسو جی۔ ساڈے کول ٹائم نہیں، اسی جانا۔ میں ہاں پٹرول سیاݨا بݨ۔ میں ہاں پٹرول سیاݨا بݨ، پیا رکھنا اے اگ دے نال اے۔ اوئے، اوئے، اوئے۔ ودھ سونے توں ہے ریٹ میرا، کر چھوڑیا لوک کنگال اے۔ تیرے کاݨ تاں جان وی حاضر اے، بݨے دکھ سکھ دا بھائیوال اے۔ ننگی پیریں بھج کے آ ویساں، چھڑی یار کریں مسکال۔ واہ جی واہ۔ جناب، میرے پیارے دوست شفیع زخمی صاحب، معروف شاعر ہن پاکستان دے۔ نجمی صاحب۔ جی ٹھاکر صاحب۔ جیہڑی وڈی تسی گل کیتی ہے نا، اس جواب وی اوڈا وڈا ہی دتا۔ بڑی اچھی گل کیتی توں۔ 3 روپیاں سار لیا۔ محترم شفیع زخمی صاحب فرمائش ہے کہ جواب دیو۔ زخمی صاحب، میں حاضر ہاں۔ ایہہ آہدی کہ ننگے پیریں بھج کے آ ویساں، چھڑی یار کریں مس کال اے۔ ایما خان، کہ مس کالاں نہیں تینوں کال کریساں، مسیں مسیں تاں لائن تے آئی ایں۔ مس کالاں نہیں تینوں کال کریساں، مسیں مسیں تاں لائن تے آئی ایں۔ تینوں نہ ویکھاں تاں مر وینا، میری اکھیاں دی روشنائی ایں۔ ہائے۔ تے آہ تل تیرے ہوٹھ دا مار چھڑیندا اے، ودی قاتل نال رلائی ایں۔ ہک نجمی نہیں تیرے پیار رلیا، ہک نجمی نہیں تیرے پیار رلیا، سارے ملک دے کاݨ تباہی اے۔ بجلی تاں نہیں ہے کتے؟ ہائے ہائے، توبہ توبہ۔ دل لوݨی اے تاں توں لے لے، دل لوݨی اے تاں توں لے لے، نویں نو گھر ہور وکھا نہیں۔ کجھ ویکھ میری مجبوری نوں، انجے تاج وچیندے شاہ نہیں۔ وادھے گھاٹے وچ تیرا دل رکھ لیساں، بیلی پیسیاں توں گھبرا نہیں۔ منگاں دل واپس تاں نجمی انج سمجھیں، چنگی نسل دی ایما ہا نہیں۔ واہ جی واہ۔ کہ منگاں دل واپس تاں انج سمجھیں۔ ایما، دوستو، دوبارہ، ایما خان۔ تھوڑا جیہا ہور کر دے۔ دوبارہ۔ تھوڑا جیہا ہور کر دے۔ ہاں جی۔ یا سنا، ہاں، اوہی دوبارہ۔ مڈھوں توں، مڈھوں توں، مڈھوں توں۔ مارو ذرا دی پڑپڑی جی۔ دل لوݨی اے تاں توں لے لے، دل لوݨی اے تاں توں لے لے، نویں نو گھر ہور وکھا نہیں۔ کجھ ویکھ میری مجبوری نوں، انجے تاج وچیندے شاہ نہیں۔ وادھے گھاٹے وچ تیرا دل رکھ لیساں، بیلی پیسیاں توں گھبرا نہیں۔ منگاں دل واپس تاں نجمی انج سمجھیں، چنگی نسل دی ایما ہا نہیں۔ او جناب حاجی سعید راں صاحب، سن بیٹھے ہو۔ آہدی اے کہ چنگی نسل دی ایما ہاں نی ایما خان، کہ اکھیں مشکل کڈھنا اکھیاں چوں، مڑ سامنے تل آ ویندا اے۔ ہن یار، ایہدے چ میرا قصور اے؟ اللہ دی مہربانی اے کہ تل لگا ہویا اے۔ اساں رل گئے آں نا جناب۔ کیا بات اے۔ اکھیں مشکل کڈھنا اکھیاں چوں، مڑ سامنے تل آ ویندا اے۔ تیری ویکھ کے شوخ جوانی نوں مر ونجن تے دل آ ویندا اے۔ کیا بات۔ تے ایما خان، تیرا درشن کرنا ڈر ڈر کے، تینوں ڈٹھیاں ہی بل آ ویندا اے۔ ہاں۔ تیرا درشن کرنا اے بجلی، بجلی۔ ڈر ڈر کے، تینوں ڈٹھیاں ہی بل آ ویندا اے۔ تیرے در تے کوئی بھوئیں ویچ کے آندا اے، کوئی ویچ کے مل آ ویندا اے۔ ہاں، تاں ہی تاں سڑکاں تے ٹرالیاں گنے والیاں اونج ہی کھلوتیاں، مل ہی کوئی نہیں۔ وک گئیاں ہوئیاں نیں، یقین کر۔ میں کدی نہیں کہیں نوں گھروں سدوایا، ایہہ گل حقیقت اے۔ میں کدی نہیں کسے نوں گھروں سدوایا، کوئی بھوئیں ویچے، کوئی مل ویچے۔ اتوار بازار اے عاشقاں دا، کوئی ہنج ویچے، کوئی کھل ویچے۔ اتھے ہر کوئی مالک مرضیاں دا، کوئی راہ ویچے، منزل ویچے۔ انمول ہاں سر توں پیراں تئیں، ایما خان کدی نہیں دل ویچے۔ ایہہ دل دی گل اے، مہنگا ہوندا سوہنا، میرے مہنگیا۔ ایما خان، کہ توں دل ویچیں سہی تاں کے فائدہ، دل ہک تے دنیا ڈھیر اے۔ پر سجن تاں میرا ہک ہوسی نا۔ دل ویچیں سہی تاں کے فائدہ، دل ہک تے دنیا ڈھیر اے۔ ڈٹھے یوسف اٹیاں ساویں وکدے، جداں بخت نوں لگدن پھیر اے۔ ہائے ہائے، کیا بات، کیا بات۔ ڈٹھے یوسف، ڈٹھے یوسف اٹیاں ساویں وکدے، جداں بخت نوں لگدن پھیر اے۔ تے توں ڈھہ ویسیں انہاں پیراں تے، راہسیں قابو کتنی دیر اے۔ اللہ معاف۔ توں ڈھہ ویسیں انہاں پیراں تے، راہسیں قابو کتنی دیر اے۔ اوئے وٹے ہر پاسوں آ لگدے ہن، جداں گھر وچ پکدی بیر اے۔ جناب، میں جناب صفدر شیر بھائی، جناب شفیع زخمی بھائی، میں حاضر کہ دل ویچیں سہی تاں کے فائدہ، دل ہک تے دنیا ڈھیر اے۔ ڈٹھے یوسف ساویں اٹیاں وکدے، جداں بخت نوں لگدن پھیر اے۔ تے توں ڈھہ ویسیں انہاں پیراں تے، راہسیں قابو کتنی دیر اے۔ وٹے ہر پاسوں آ لگدے ہن، جداں گھر وچ پکدی بیر۔ ٹھاکر صاحب، جواب دواں ہن انہاں دا؟ میں کہنا سدھا جواب نہ دے چھوڑیا، مر ویسی۔ رکھ سانبھ کے دل دی دھڑکن وچ، رکھ سانبھ کے دل دی دھڑکن وچ میری ایما شکل پیاری۔ میں وی پلکاں ہیٹھ لکائی رکھساں تیرے پیار دی خاص خماری۔ توں میرا بن، میں تیری بنساں، نہ سمجھیں قول بازاری۔ ہتھ ہتھ وچ پا کے وعدے کریے، رلے راہنا اے زندگی ساری۔ ایما خان، ایما خان، دوستو، دوہڑے تے نہایت توجہ کہ نہ قید کریں انہاں زلفاں وچ، میں لاکر بنے ہوئے ویکھن۔ واہ جی واہ۔ نواں قافیہ ہے زخمی صاحب کہ نہ قید کریں انہاں زلفاں وچ، میں لاکر بنے ہوئے ویکھن۔ ڈر رب توں مالک گڈیاں دے، میں ہاکر بنے ہوئے ویکھن۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ سچا ہے۔ نہ قید کریں، نہ قید کریں انہاں زلفاں وچ، میں لاکر بنے ہوئے ویکھن۔ ڈر رب توں مالک گڈیاں دے، میں ہاکر بنے ہوئے ویکھن۔ تے شاہ ڈھون تاں اپنے نوکراں دے، اگوں چاکر بنے ہوئے ویکھن۔ شاہ ڈھون تاں، مہربانی۔ میں سنا جناب، میں حاضر کہ نہ قید کریں انہاں زلفاں وچ، میں لاکر بنے ہوئے ویکھن۔ ڈر رب توں مالک گڈیاں دے، میں ہاکر بنے ہوئے ویکھن۔ تے شاہ ڈھون تاں اپنے نوکراں دے، اگوں چاکر بنے ہوئے ویکھن۔ لگے بخت تاں چھوٹے جیہے گھر دے مالک، میں ٹھاکر بنے ہوئے ویکھن۔ کیا بات، کیا بات، کیا! ساڈے تاں کول بیٹھے نیں جی۔ کیا بات۔ ایہہ زندگی دی حقیقت ہے، خدا جاندا جی۔ واہ جی واہ جی، تہاڈا تاں خون ساری تہاڈی قمیض چوس گئی ہے۔ بندہ رل ویندا ہے پیار دے وچ۔ لا ہن اپنے آپ نوں ڈرپ۔ ہن ڈاکٹر، ہن ہس نہیں۔ نہیں، ایسی گل کوئی نہیں۔ اوہ ڈر گئی میں۔ ہن دوستاں نوں ہن شاید دا ٹیکہ لا۔ بندہ رل ویندا ہے پیار دے وچ، شالا سوچ تے غم نہ آوے۔ بن زندگی دوزخ ویندی اے، کوئی درد الم نہ آوے۔ واہ جی واہ۔ اساں نوکر دم دم سجناں دے، شالا پھٹ کے دم نہ آوے۔ اس سجن نوں آئمہ اگ چ گھتنا اے، جیہڑا اوکھے ویلے کم نہ آوے۔ ایمل خان، اوکھے ویلے کم آساں کہ جناب، کم آساں کہ دل دے تاں سہی گھر چھوڑ دیساں، ایمل خان، کہ دل دے تاں سہی گھر چھوڑ دیساں، ہر شرط تیری پروان اے۔ ندوی صاحب، پہلے دو چھوڑی ودے ہو، وت ہن تریجی۔ دل دے تاں سہی۔ چار چین نے، چار نے۔ ڈاکٹر، جھوٹ نہ بول۔ پہلے دو چھوڑی ودے نے۔ میرے کول ہک اس ٹائم کائی نہیں۔ اچھا، دل دے تاں سہی ڈاکٹر صاحبہ، گھر چھوڑ دیساں، ہر شرط تیری پروان اے۔ خانیوال نوں چھوڑ کے رہ لیساں، تیری خاطر میں ملتان۔ اچھا۔ جی ہاں، جی، ٹکٹ ہی لینی۔ خانیوال نوں چھوڑ کے رہ لیساں، تیری خاطر میں ملتان اے۔ تے توں ملکہ حسن دی ملکہ ہیں۔ بے شک۔ توں ملکہ حسن دی ملکہ ہیں، تیتھے راضی رب رحمان اے۔ جیندا تینوں ویکھ کے دل نہ دھڑکے، او کوئی جمیا ہی نہیں انسان۔ بالکل جی۔ ایتھے لومڑیاں پیاں ٹپکدیاں نے تے انسان کی۔ میرا سوہنا کبیر والا، میرا سوہنا خانیوال۔ کیا بات۔ او جیو میرا نانکا پنڈ۔ خرچے نال چرچے ہوندے ہن۔ خرچے نال چرچے ہوندے ہن، نہ میرا وقت تباہ کر۔ کیہڑا تخت نوں چھوڑ کے خاک دے بہندا اے، توں نجمی خوف خدا کر۔ میرے مگروں مگروں دولت ہے، آئمہ خان دے کان دعا کر۔ بکھا ننگا ہو کے سچا پیار گھلینا اے، کجھ عقل دا یار دوا کر۔ اللہ کھا۔ کمیٹی وی کھا گیا۔ صاحب، دیکھو نا۔ نہیں، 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 بے فکر ہو جاؤ۔ نجمی صاحب کول واپسی دا پتہ نہیں کرایہ وی آیا۔ نہیں، انہاں کول سائیکل ہے تے ٹائر اکو سو۔ ہاں جی، ہن پتہ سرکس آن جاندا ہے یا کیویں۔ ایمل خان، کہ کجھ عقل دا یار دوا کر، سدھی گل اے ایمل خان کہ بڑی پھسیا میرے جال دے وچ، میرے کول ہوندا سرمایہ۔ بڑی پھسیا۔ لائن تے آ گیا نا۔ بڑی کہ میں پیسے نال پھساں۔ خرچ سی۔ او مینوں پتہ ہے۔ ایمل خان، کہ بڑی پھسیا میرے جال دے وچ، میرے کول ہوندا سرمایہ، من لیندا ہاں توں انگلیں تے ایہہ سارا ملک کھڈایا۔ واہ جی واہ۔ تے مینوں نمبر، ایمل خان، مینوں نمبر کھیڈن دی عادت ہے۔ مینوں نمبر کھیڈن دی عادت ہے۔ اچھا، اچھا۔ ایہہ آکھنے والے کہ مینوں نمبر کھیڈن دی عادت ہے، کدی نکل انعام جے آیا، توں آکھسیں اپنے نوکر نوں، ونج نجمی خان نوں لایا۔ میں جناب، غلام عباس بھائی، غلام عباس بھائی۔ میرے واسطے بہت فخر دی گل ہے کہ اک عظیم سٹار نے مینوں کس کیتا ہے۔ میں منہ ساڑ چھڈنا تہاڈا۔ ایہہ مشاعرہ ہو رہیا کوئی، ایتھے چمن پورا نہیں ہو رہیا۔ نہیں جی، نجمی صاحب گل وڈی کیتی۔ بظاہر تاں ایہہ چمیاں، لیکن ظفر نجمی آکھسی کہ مینوں کامیاب دی سٹمپاں لگ رہیاں۔ ہاں، نہیں، نہیں، کیا بات۔ کیونکہ دو عظیم سٹار ہن جنہاں مینوں پیار کیتا۔ بڑی مہربانی جناب ٹھاکر صاحب دی۔ سنو بھائی، تہاڈی ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں جناب، میں مکرر کر داں ایمل خان۔ ہاں جی۔ کہ بڑی پھسیا میرے جال دے وچ، میرے کول ہوندا سرمایہ، من لیندا ہاں توں انگلیں تے ایہہ سارا ملک کھڈایا، تے مینوں نمبر کھیڈن دی عادت ہے۔ واہ جی واہ۔ مینوں نمبر کھیڈن دی عادت ہے، کدی نکل انعام جے آیا، توں آکھسیں اپنے نوکر نوں، ونج نجمی خان نوں لایا۔ کیا بات ہے۔ جی، نجمی۔ کیا بات ہے۔ ایہہ نمبر لاؤن والے وی، نمبر لاؤن والے دے حالات ہی انج ہوندے نیں۔ اوہ کوئی برا بھلا آکھے تے اوہ سمجھدے نیں چھیکا بن گیا۔ اوہ انج دے ہوندے۔ تیری یاد دی ویندی ہر ویلے۔ ہائے۔ تیری یاد دی ویندی ہر ویلے، لوے مگروں دل مر جانا۔ کدی سیپ کڈھیندیاں سوئی لگ پوونی، کدی قد دی ٹیک نال باہنا۔ تیرے ناویں لگ کے بن گئی آں ہر کہیں دا خاص نشانہ۔ ہک کم کرنے دوآ گھر دیاں توں لک لک کے روندیاں راہنا۔ واہ جی واہ۔ Very good. ہاں، دکھی۔ ایمل خان، کہ ایویں دوہاں دا پیار عروج تے رہے، شالا وقت زوال نہ آوے۔ آمین۔ ایویں دوہاں دا پیار عروج تے رہے، شالا وقت زوال نہ آوے، لگ بہن ونجے ملاقاتاں تے کوئی ایہو جیہا سال نہ آوے۔ ہائے، ہائے۔ ایمل خان، لگ بہن ونجے ملاقاتاں تے کوئی ایہو جیہا سال نہ آوے، تے ٹنگی رکھنی تانگھ دی سولی تے، تینوں دکھ بھائیوال نہ آوے۔ روٹی مینوں وی ہرگز چنگی نہیں لگدی، اور تیری جے تائیں کال نہ آوے۔ کیا بات ہے، کیا! اگلی کول بھاویں بیلنس ہی کائی نہ ہووے، ہاں، تے او اڈیک رہیا۔ اور احمد خان، کہ تینوں مل کے وی نہ ملے رنگا ہونا، واہ قسمت غم نہیں مکدے۔ ہائے۔ واہ۔ تینوں مل کے وی نہ ملے رنگا ہونا، واہ قسمت غم نہیں مکدے۔ پریشان آں تیریاں یاداں وچ، کسے طور زخم نہیں مکدے۔ تے مینوں ملیا کر، بس ملیا کر، میرے جے تائیں دم نہیں مکدے۔ لازاں میریاں بہہ کے سن لیا کر، تیرے گھر دے کم نہیں مکدے۔ بھانڈے ہی مانجی جاندا۔ کیا بات۔ نجمی صاحب، خیال ہمیشہ وڈے ہی پیش کیتا نے۔ بندے وی وڈے نے جی۔ بڑی گل۔ 4 من وزن۔ انہاں دی کوئی گل نہیں ہیگی۔ جی۔ ایہہ تسی غلط گل کر رہے ہو۔ نہیں جی، صدقے جاواں میں، نہ چھک کے رکھو۔ پر آؤ جی، میں فیر جاواں، ہاں۔ ہک شرط تے دینی آں دل اپنا۔ کیہڑے پاسے دل؟ اس پاسے۔ ڈاکٹر اجے ایہہ نہیں پتا بھئی دل کتھے ہے۔ ویکھو تے سہی، ذرا غور تاں کرو۔ واہ ڈاکٹر واہ۔ آ جی ہے ڈاکٹر جی۔ ایہہ گل نہیں، دتا اتنی واری ہے کہ بھل گئی۔ جی۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے میں صدقے۔ ایہہ او ڈاکٹر ہے جیہڑا پانی دم کر کے دیندا۔ واہ رے واہ ڈاکٹر۔ پہلے میں دم کردی آں، فیر میں یکدم کردی آں۔ واہ جی واہ، نجمی صاحب، کیا بات ہے۔ میں نا جی، مزہ تسی دوواں نے بنھ دتا ہے، لیکن اج دی محفل دے وچ اک بڑا ہی سوہنا شاعر ساڈا مہمان آیا بیٹھا ہے۔ ہور؟ جی۔ سائیں ظفر ہنجراج صاحب، اسی تہانوں خوش آمدید آہنے آں۔ بسم اللہ سائیں۔ جی آیاں نوں۔ معزز سامعین، سب توں پہلے تمام دوستاں نوں بندہ ناچیز ظفر ہنجراج دی طرفوں السلام علیکم۔ دوستو، میں شکر گزار ہاں تھر پروڈکشن ٹی پی گولڈ دا، جنہاں اپنے قیمتی وقت چوں میرے واسطے ٹائم کڈھیا، اور مشکور ہاں استاد محترم ظفر نجمی صاحب، جنہاں دی وساطت نال میں ٹی پی گولڈ تک آیا۔ اور پہلا دوہڑا ہی میں اپنے استاد ظفر نجمی صاحب دی نذر کرساں سائیں کہ اللہ تیرے جیہے سجن حلالی دیوے، بے شک زر مال نہ ہووے۔ واہ جی واہ۔ توجہ ٹھاکر صاحب۔ کیا بات۔ اللہ تیرے جیہے سجن حلالی دیوے، بے شک زر مال نہ ہووے۔ میری زندگی تیاں نوں لگ جاوے، تینوں سکھاں دا کال نہ ہووے۔ اور مینوں بھڑ ونجے عقرب کوئی ڈر نہیں، مینوں بھڑ ونجے عقرب کوئی ڈر نہیں، تیتھے وقت زوال نہ ہووے۔ بھاویں ظفر دا جگر چری جاوے، ڈنگا تیرا وال نہ ہووے۔ اور دوسرا دوہڑا۔ آپ بھاویں او ڈنگے کری رکھے ککھے نال۔ دوسرا دوہڑا احمد خان صاحب جناب دی نذر۔ ٹھاکر صاحب توجہ کریسو سائیں کہ لک پتلا نین شرابی جیہے، ہے گورا رنگ سبحان اللہ۔ احمد خان، لک پتلا نین شرابی جیہے، ہے گورا رنگ سبحان اللہ۔ میرے مالک ظفر بنایا اے، تیرا ہک ہک انگ سبحان اللہ۔ اور گوری وینی دے وچ پھبدی اے، تینوں کالی ونگ سبحان اللہ۔ ہوسی کون او شخص نصیباں آلا، جیندی بنسے منگ سبحان اللہ۔ کالی نہیں جے، ویکھو تے سہی۔ اور ایہہ تے آہندے پئے نے بھئی انہاں چ کالیاں پا۔ آخری دوہڑا۔ بسم اللہ جی۔ میں اپنے محترم جناب سردار غلام قاسم سرگانا، الفت خان، ظفر خان اور ٹھاکر صاحب دی نذر کر کے اجازتاں چاہساں۔ بسم اللہ جی۔ معاشرے دا دوہڑا، جناب زخمی صاحب توجہ کریسو، قمر صاحب، کہ جیہڑی عورت زینت ہا گھر دی، اج چوک اچ کھلی ہوئی ہوسی۔ ہائے۔ توجہ ٹھاکر صاحب۔ بسم اللہ۔ جیہڑی عورت زینت ہا گھر دی، اج چوک اچ کھلی ہوئی ہوسی۔ سلوار پیوست ہوسی گٹیاں تائیں، تازہ سرخی ملی ہوئی ہوسی۔ اور چولے ڈاکاں توں ظفر اتاں ہوسن۔ ہائے۔ شاباش۔ چولے ڈاکاں توں ظفر اتاں ہوسن، گل فون تے چلی ہوئی ہوسی۔ او شامی آکھسی پیکے گئی آں، منہ وچوں اماں جو رلی ہوئی ہوسی۔ بڑی مہربانی جی ظفر ہنجراج صاحب۔ کیا بات۔ سائیں، اللہ تہانوں مزید عطا کرے۔ تشریف رکھو تے آ ہنے چاہ تہاڈے واسطے آندی، پیسے دے۔ میں محترم جناب سائیں ظفر ہنجراج صاحب دا بڑا ہی مشکور ہاں کہ او تشریف لایا ہے۔ انہاں نے تہاڈے سامنے جیہڑے دو تن دوہڑے پیش کیتے نے، انہاں دے توں لگدا ہے کہ انشاءاللہ مستقبل دے ایہہ وی اک ستارے نے۔ تے انہاں دا وی مشاعرہ اسیں انشاءاللہ تہاڈے سامنے پیش کرساں جی۔ تے مشاعرے دا آغاز اتھاؤں کرینے آں جتھوں جی سلسلہ ترٹا ہئی۔ ٹچ لاؤنا جتھے۔ لیکن پہلا شعر پڑھن گے میں۔ سچا ہے، سچا ہے۔ کل بھل گیا سی، اج۔ ایما خان جی، تہاڈی خدمت وچ اک شعر عرض ہے کہ تساں سوہنے ہوندے ہو مطلب تائیں، میرا یار تجربہ ہے ذاتی۔ میں صدقے، کوئی خرچی بیٹھا ایہنے، خرچی بیٹھا ایہنے۔ تساں سوہنے ہوندے ہو مطلب تائیں، میرا یار تجربہ ہے ذاتی۔ او کوڑے کرو نہیں قول وفاواں دے، ایڈے ہو نہ جذباتی۔ اساں ٹھاکر اتنے کملے نہیں۔ او جیویں ودے نیں سرکار ہن جاتی، او اس عشق دے پٹھے چکراں وچ نبھ گئی اے یار حیاتی۔ ہاں، کیا بات، کیا بات۔ ظفر صاحب صحیح فرما رہے ہن بھئی ایتھے ملاں، بساں، ہر شے لگی جاندی ہے، لیکن اک عاشق تے معشوق میرے کول ایسے وی نیں جیہڑے وچارے بھکھے نیں۔ ہیں؟ ہاں، اوہ پیمنٹ تھوڑی ہے۔ ہاں جی، معشوق کی کر رہیا کہ پیلیاں دے وچ کوئی کم شم کر رہیا۔ اچھا۔ تے عاشق ٹریکٹر ٹرالی تے آندا پیا۔ واہ جی واہ۔ تے کی فرماندے پئے نیں کہ وکھا کے شکل نوں دل نوں ساڑن چا دیندے ہو۔ آہا۔ جے اونج نہ ویکھیا تے ہارن چا دیندے ہو۔ اوہ آہندا ہے، وکھا کے شکل دل نوں ساڑن چا دیندے ہو، اونج نہ ڈٹھا تے ہارن چا دیندے ہو، بھری ہوئی ٹرالی جو سبزی دی ہائی آ۔ آہا۔ ویکھ تاں سہی بھئی بھری ہوئی ٹرالی جو سبزی دی ہائی آ، دوئیں اک دیہاں دا چاڑھن چا دیندے ہو۔ مہربانی ہے، مہربانی ہے جی، میں راتیں لکھدا رہیا، ستا نہیں ہے، یقین کرو۔ دوستو، ایما خان توں پہلے ایتھے میرے دوست بیٹھے ہن، میرے سامنے بیٹھے ہن، میرے خانیوال دا فخر، سرمایہ ساڈا، بہت عظیم لکھاری قمر قتالپوری صاحب، جنہاں دا تھوڑے ٹائم بعد دوبارہ ایتھے مشاعرہ وی ہونا ہے۔ انہاں دی فرمائش، بھائی شفیع زخمی دی، جناب جمیل ارشد دی، اجمل خاموش دی کہ ظفر نجمی سانوں اوہ دوہڑا دوبارہ سنا کہ بڑی پھسیاں میرے جال دے وچ۔ جناب قمر صاحب، میں حاضر ہاں کہ بڑی پھسیاں میرے جال دے وچ، میرے کول ہوندا سرمایہ۔ ایما خان، انہاں میں آکھیا ہے کہ بڑی پھسیاں میرے جال دے وچ، میرے کول ہوندا سرمایہ، من لیندا ہاں توں انگلیں تے ایہہ سارا ملک کھڈایا۔ تے مینوں نمبر کھیڈن دی عادت ہے، کدی نکل انعام جے آیا، توں آکھسیں اپنے نوکر نوں ونج نجمی خان نوں لایا۔ جناب، ہن سناؤ۔ جی۔ جی جناب۔ ہک شرط تے ڈینی آں دل اپنا، ہک شرط تے ڈینی آں دل اپنا، ہر یار بھلاونا پوسی۔ تینوں وکھ وی جھٹ نہ ہوون دیساں، کم کار بھلاونا پوسی۔ نبھے وقت دے نقش مٹاونے پوسن، پہلا پیار بھلاونا پوسی۔ یاری ایما نال جے لاونی اے، گھر بار بھلاونا پوسی۔ جناب زخمی صاحب، کہ ہووے خیر موبائل جدن دا آیا ہے، ہر جرم جہان وچ ہوندا ہے۔ جناب ٹھاکر صاحب، کہ ہووے خیر موبائل دی، ہووے خیر موبائل جدن دا آیا ہے، ہر جرم جہان وچ ہوندا ہے۔ اتوں رہی سہی کسر مکائی چا کیبل، بڑا فرق ایمان وچ ہوندا ہے۔ ہووے خیر موبائل جدن دا آیا ہے، ہر جرم جہان وچ ہوندا ہے۔ اتوں رہی سہی کسر مکائی چا کیبل، بڑا فرق ایمان وچ ہوندا ہے۔ تے بانا نیٹ تے ینگ جنریشن دا، بانا نیٹ تے ینگ جنریشن دا سراسر نقصان وچ ہوندا ہے۔ دل اپڑ امریکہ ویندا ہے، بندہ پاکستان وچ ہوندا ہے۔ میری اتنی وی تعریف نہ کر۔ اس کیتی تے کوئی نہیں۔ میں تاں محسوس کیتی ہے نا۔ کوڑ نہ مار۔ میں اوہ ہور گل کردے پئے نیں۔ دل امریکہ اپڑ گیا نا جناب۔ ہاں، اوہ ہور گل پئے کردے۔ اوہنوں اپنی ٹکٹ دی فکر ہے، اوہ تیری بس دی۔ واہ رے واہ۔ یار، امریکہ چ جو اپنے چلو، میں تاں ایویں چبل ماری گیا۔ اوہ مر گیا۔ جی ڈاکٹر صاحب۔ میں نا، تسی امریکہ توں وی وڈے دشمن ہو۔ میں تہاڈا کوئی دل کھوہیا ہے؟ تہاڈا حسن امریکہ توں وی وڈا دشمن۔ اوہ نیٹو ہے، تسی فیٹو۔ یار، سارے سوچ کے آئے سی کہ ایما خان نوں خراب کرنا ہے۔ نہیں، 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 ایما خراب نوں، اوہنوں خراب کیوں کرنا؟ پہلے ہی خراب۔ تیری تعریف کر رہے جناب۔ اجی کیا کرنا؟ تینوں کی لوڑ ہے؟ ہاں خان صاحب۔ جی، جی۔ جی، جواب دے منتظر ہیں۔ کہ میری اتنی وی۔ میری اتنی، جا میں نہیں کردی۔ نہیں، نہیں، انج نہ کرو، انج نہ کرو۔ اسی پیسے لائے نیں، ایویں نہیں۔ آ ٹھاکر گھروں لے کے آیا، ایہہ پیسے لگے نیں۔ جی نہیں جی، زمانہ تہانوں ویہندا جی، سندا انتظار۔ ایہہ تاں کوئی شک نہیں، اگلے آہندے سیرت دے جا، آ نہیں۔ ہائے ہائے۔ تسی تاں ناں وی پڑھو تے بس۔ میری اتنی وی تعریف نہ کر، میری اتنی وی تعریف نہ کر، میتھے ہو نہیں انج قربان اے۔ ساری زندگی آپ خوار ہوسیں، میرا اس اچ کی نقصان اے۔ مینوں ویکھ کے کملے ہو ویندن تیرے وانگ کئی نادان اے۔ نہ نہ پھسدی کہیں دے جال دے وچ، میرا ناں وی آئمہ خان اے۔ ہاں۔ نہ نہ پھسدی تیرے جال دے وچ، میرا ناں وی ایما خان۔ ایما خان اے۔ ایما خان، کہ مینوں معافیاں دے، تیرے کول آ کے تیرا قیمتی وقت ونجایا اے۔ من گیا، thank you. مینوں معافیاں دے، تیرے کول آ کے تیرا قیمتی وقت ونجایا اے۔ میری شکل سنجان، میں نجمی ہاں، جیں تیرا شان ودھایا اے۔ بے شک۔ میری شکل سنجان، میں نجمی ہاں، اور جیں تیرا شان ودھایا اے۔ تے گلاں کردیاں، گلاں کردیاں دل ہل ویندا اے، چنگا اجر پیار دا پایا اے۔ اوئے ایما خان، کہ میرے سامنے میرے دشمن نوں توں باہیں تے یار سمایا اے۔ میں سناں، میں میں صدقے جاواں۔ اوئے، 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 اوئے۔ ایما خان، اک خصوصی دوہڑا۔ ہاں جی۔ تے گل تاں میرے سچی کرنی اے۔ اچھا۔ جناب حاجی سعید صاحب، کہ ہک خبر منحوس میں کل سنی اے، میرے ایما ہوش کھڑی گئے۔ اچھا۔ توجہ کریں۔ کیہڑی؟ کہ ہک خبر منحوس میں کل سنی اے، میرے ایما ہوش کھڑی گئے۔ کسے دسیا تیری شادی دے ہن دینہہ تے وار رکھی گئے۔ ہک خبر منحوس میں کل سنی اے، میرے ایما ہوش کھڑی گئے۔ کسے دسیا تیری شادی دے ہن دینہہ تے وار رکھی گئے۔ تے گھر کدھاں دے آسرے لائے لائے ہٹیاں، تارے دینہہ نوں یار دسی گئے۔ جیہڑے ویکھے ہن اساں خوشیاں دے، سارے نجمی خواب لٹی گئے۔ ڈولی چڑھنا میری مجبوری ہے، ڈولی چڑھنا میری مجبوری اے، تیرا کدی نہ پیار بھلیساں۔ میرے ماں پیو دا جو فیصلہ اے، ہک وار ضرور نبھیساں۔ اتھوں کوچ کریندیاں یاد رکھیں، پی زہر پیالہ لیساں۔ ساورے گھر نجمی ونجن توں پہلے، سن باسے میں مر ویساں۔ گھر ساورے نجمی ونجن توں پہلے، سن باسے۔ اور سرکار میری، کہ میرے بت وچ ساہ تاں تیرے بوہے تے ایما، جنج میں وی ڈھکن نہ دیساں۔ فائرنگ ہوسی، فائرنگ ہوسی۔ کم خراب ہوسی، کم۔ واہ، واہ۔ خراب ہوسی۔ فائرنگ ہوسی، سوہنیا روڑے مرساں انہاں نوں، انہاں نوں وٹے مرساں۔ کہ میرے بت وچ ساہ تیرے بوہے تے ایما، جنج میں وی ڈھکن نہ دیساں۔ بندے عشق سولی چڑھدے آئے او، جند تلی تے یار رکھیساں۔ کیا بات ہے۔ تے کوئی کہیں دے مڑ نہ سجن کھویسی۔ کوئی کہیں دے مڑ نہ سجن کھویسی، انج قائم مثال کریساں۔ او تیری سر دی قسم، براتیاں نوں سنے گھوٹ دے تڑک چھڑیساں۔ جناب، میں حاضر۔ دوستو، کیا بات ہے۔ جناب قمر قتال ایہہ ساری واردات تسی آپ کرنی ہے، میں تے ٹھاکر تے پیسے چکنے نیں۔ میں حاضر جناب، کہ گل ساری، گل غیرت دی جناب، کہ میرے بت وچ ساہ ایما، میرے بت وچ ساہ تیرے بوہے تے ایما، جنج میں وی ڈھکن نہ دیساں۔ بندے عشق سولی چڑھدے آئے، جند تلی تے یار رکھیساں۔ تے کوئی کہیں دے مڑ نہ سجن کھویسی، انج قائم مثال کریساں۔ تیرے سر دی قسم، براتیاں نوں سنے گھوٹ دے تڑک چھڑیساں۔ گولی ماراں گے، نہیں تے کانواں نوں ترلے کراں گے، نہ تے وٹھاں کرو۔ یقین کر، ذلیل ہو جاسیں۔ چلو ایما جی۔ میری اسے پاسے شادی ہوون دے، جتھے گل کیتی پیو ماں اے۔ میرے خاطر صبر دا گھٹ بھر لے، ککھ جگ تے راہندن تاں اے۔ میرے گھردیاں نوں منا گھنسیں، مہر حاضر ایما دی جان اے۔ جے توں آکھیں راتیں نس چلیے، میری نہ اے، نہ اے، نہ اے۔ واہ جی واہ، جے توں آکھیں راتیں، واہ جی واہ۔ جے توں آکھیں راتیں نس چلیے، میری نہ اے، نہ اے، نہ اے۔ راتیں بس ای کوئی نئیں چلدی، جانا کتھے جے؟ ایما خان، اوہ آہدی کہ میرے پیو کول منوا لے۔ ایما خان، کہ میرے ناویں توں نئیں لگ سکدی، میرا ہے جو غلط نصیب اے۔ میرے ناویں توں نئیں لگ سکدی، میرا ہے جو غلط نصیب اے، سانگے کردیاں اکثر ہوندے ہن، راٹھاں دے راٹھ قریب اے۔ ٹھاکر صاحب، سانگے کردیاں اکثر ہوندے ہن، راٹھاں دے راٹھ قریب اے۔ تے تیرے پیو توں تیرا رشتہ منگیا اے، اوہدی ایما شرط عجیب اے۔ 10 تولے سونا، کار تے کوٹھی دے سکدا اے، کدن غریب اے۔ جناب علی خاموش صاحب، میں حاضر ہاں۔ میں صرف، میں دوبارہ۔ اور ڈاکٹر باجی، کی حال ہے؟ کہ میرے ناویں توں نہیں لگ سکدی، میرا ہے جو غلط نصیب اے۔ سانگے کردیاں اکثر ہوندے ہن، راٹھاں دے راٹھ قریب اے۔ تے تیرے پیو توں تیرا رشتہ منگیا اے، اوہدی ایما شرط عجیب اے۔ 10 تولے سونا، کار تے کوٹھی دے سکدا اے، کدن غریب۔ 10 تولے چینی مل جاوے، بڑی گل۔ ساڈی دعا ہے ایما جی، جے ہور کسے نال تہاڈی شادی ہووے، ہاں جی، تے تہاڈے لاڑے نوں سونے دے سہرے لگن تے ڈاکو دھون ہی لاہ کے لے جان۔ ٹھاکر صاحب، کیسی دعا دے رہے ہو؟ اس توں علاوہ۔ اوکے۔ نہ، اللہ نہ کرے۔ یار، کی چاہندے ہو تسی؟ نجمی صاحب، ایندا جواب سنو، بہت اچھا جواب ہے کہ تساں تاں آکھ دتا نا کہ پیار کرداں، پیار کرداں، تے اپنے آپ تساں یار اک کوٹھی، اک بنگلہ، 5 تولے زیور، 10 تولے وی نہیں دے سکدے ہو۔ تسی کوئی لمی گل کرنی، رکشے چ بہہ جاؤ، میرا خیال۔ جی جی۔ بندہ سو سو ٹھگیاں کر لیندا اے، میرے کیتے چکر چلا چھوڑیں۔ جیلی نوٹ وکھا کے موقع تے میری ہر اک رسم نبھا چھوڑیں۔ تیری کار دی شرط وی معاف کریندی، کوٹھی کسے ہور دی وکھا چھوڑیں۔ کیا بات، کیا بات۔ مل پتل بازاروں ویندا ہے، پانی سونے دا پھروا چھوڑیں۔ مل پتل بازاروں ویندا ہے، پانی سونے دا۔ نقلی، جعلی، جعلی۔ مل پتل بازاروں ویندا ہے، پانی سونے دا پھروا چھوڑیں۔ ایما خان، کہ تینوں نال فراڈ دے لے آواں، شالا قبر وی دیوے جا نہیں۔ تینوں نال فراڈ دے لے آواں۔ کیا بات۔ سچا۔ مہربانی، مہربانی دوستو، کہ سچا بندہ۔ تینوں نال فراڈ دے لے آواں، شالا قبر وی دیوے جا نہیں۔ سونا اصل تے کوٹھی کار دیساں، مینوں کہیں شے دی پرواہ نہیں۔ ہیلو، سونا اصل تے کوٹھی کار دیساں، مینوں کہیں شے معاف کرا نہیں۔ تے میرے کول زمین ہے 5 ایکڑ، وک گئی تاں کائی پرواہ نہیں۔ تینوں علم ہے ایما، شیر جنگل دے او بھکھ مردن، چردے گھاہ نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے جی۔ او جگہ نہ وکی تے اوتھے حق ہی ایما خان، ایہہ دس توں، جیہدے شادی کروں ہے، او ہے کون؟ دساں رولا پیا خدا، او بندہ کون ہے؟ او کی کردا ہے؟ جتھے میں شادی کروں ہاں نا، او فوج اچ اے۔ اچھا، جیہڑا کروں ہے شادی؟ جیہڑا کروں اے شادی فوج اچ اے، تھلے گڈی تے بہوں تنخواہ اے۔ ہر شرط میری منیندا اے، لواں جو کجھ میں لکھوا اے۔ فوجی چھاؤنی وچ مل گھر ویسی، ویسی اپنے نال رلا اے۔ اج میجر ہے، دھمی کرنل جنرل، کل بنسی ملک دا شاہ اے۔ واہ جی واہ۔ اج میجر ہے، دھمی کرنل جنرل، کل ملک دا بنسی شاہ اے۔ ایما خان، واہ جی واہ، ٹھاکر صاحب، خواب ویکھو کہ تیرے ذہن وچ، ایما خان، ایما خان، کہ تیرے ذہن وچ شوق ہن شاہیاں دے، توبہ استغفار لٹی ویسیں۔ تیرے ذہن وچ شوق ہن شاہیاں دے، توبہ استغفار لٹی باسیں۔ ہوندے سخت قانون ہن فوجیاں دے، نت لڑسیں روز منی باسیں۔ ہوندے سخت قانون ہن فوجیاں دے، نت لڑسیں روز منی باسیں۔ تے سدا سفر کریسیں جنگلاں دے، بالکل۔ گھٹ صبر دے ایما پی باسیں۔ ہوندا شوق شہادت فوجیاں دا، لگی جنگ تاں بیوہ تھی باسیں۔ ایما خان۔ خالی ہتھ رلیا اے تیری سنگت دے وچ، خالی ہتھ رلیا اے تیری سنگت دے وچ، ایڈے کوئی نہ صاحب جاگیرے۔ میرے خرچے دے تساں کاٹ نہ پائیاں، اگے کوئی نہ تن دے لیرے۔ نہیں فرق کیتا میں پیسیاں دے، میرا شروع توں نیک ضمیر اے۔ تیں ٹھگ نوں نال رلائی ودی آں، ہائے میرے پیار دی یار اخیر اے۔ دوستو، میں آخری دوہڑا آکھساں، ایما خان۔ ہاں جی۔ اینڈ اتھوں کریساں دوستو، کہ بکھا رجے تاں کئی کرتوت کریندا ہے، نبھے وقت وسار چھڑیندا ہے۔ جناب قمر قتالپوری صاحب، کہ بکھا رجے تے کئی کرتوت کریندا اے، نبھے وقت وسار چھڑیندا اے، جیہڑے رکھ دی چھاں تے پلدا سنبھدا، پہلے اس نوں ساڑ چھڑیندا اے۔ جیہڑے رکھ دی چھاں تے پلدا سنبھدا اے، پہلے اس نوں ساڑ چھڑیندا اے۔ تے پگ سنگت دی سر تے ولن کجا، پیراں ہیٹھ لتاڑ چھڑیندا اے۔ لاہندے نجمی نہیں ستاں نسلاں توں، ایڈے قرضے چاڑھ چھڑیندا اے۔ نجمی صاحب، کیا بات ہے۔ کیا بات۔ واقعی مولا علی سرکار دا قول وی ہے بھئی جس پر احسان کرو، اس سے شر سے بچو۔ کیا بات، بڑی خوب گل کیتی جی۔ اج دا مشاعرہ کہ ایہہ ہن منصف اس گلوں پریشان ہن بھئی ہن کیندے حق وچ فیصلہ کیتا جاوے، کیوں بھئی ہر شاعر نے تے سر توڑ جواب دتا۔ نہیں جی، بڑی محنت کیتی ہے، بڑا عشق ہے جی، بڑا وڈا۔ بھاویں ہک خاتون ہے، لیکن لڑی او شیراں طرح۔ نہیں، کیا بات ہے، کیا بات۔ حالی اوہدے کولوں چنی نہیں سنبھالی گئی، او سنبھلی جاندی نا تے مڑ ہور۔ نجمی صاحب دی جیہڑی لفاظی ہے، ایندا تے دنیا دے وچ ہر بندہ قائل ہے، لہذا اسی وی قائل ہاں، تسی وی قائل۔ ممکن کوشش ہوندی ہے بھئی کدائیں نہ کدائیں کوئی ایسا فیصلہ کریے کہ کیہڑا شاعر ساڈے کول جیہڑا ہے نا جی، او دوئے توں وڈا آیا ہے، لیکن حقیقت ایہہ وے کہ ہر شاعر جیہڑا ہے نا جی، او ہک دوئے توں وڈا ہی آوندا۔ بہرحال، ساڈا مشاعرہ جاری ہے۔ ساڈے کول دو مہمان بیٹھے نیں۔ ساڈے کول ایہہ اک پیاری جہی بچی شاعرہ ستارہ نور صاحبہ بیٹھیاں نیں۔ پچھلے مشاعرے دے وچ انہاں نے اک مشاعرہ وی پڑھیا سی، تے چونکہ مہمان نیں تے ساڈی انہاں دے کول درخواست ہے کہ کوئی دوہڑا سانوں وی سناؤن، تاکہ اس مشاعرے نوں وی ہلکا جیہا تڑکا لگا رہوے۔ کوئی ساڈے ولوں وی بولے۔ جی۔ تیری نبھ گئی تاں میری نبھ ویسی، جیہدے دل ہے سنگت بنا لے۔ ہائے۔ ٹھاکر صاحب، تیری نبھ گئی تاں میری نبھ ویسی، جیہدے دل ہے سنگت بنا لے۔ گلاں فون تے کرن دا کی فائدہ اے، بھرے ملک اچ ساجھ مکا لے۔ دس میدھر تیرا کے بندا اے، دس میدھر تیرا کے بندا اے، جیہڑا قرضہ اے یار چکا لے۔ ونگاں چار چڑھا کے مہنے دینا ایں، میں بھن سٹیاں ایہہ چا لے۔ جیہڑیاں میلے توں لے کے دتیاں نیں، او پئیاں نیں، چا تے بھج جا۔ لو جی، ایتھے عشق دی بڑی سوہنی گل ہوندی پئی اے۔ عشق دے وچ ہک ساڈا وی مسئلہ پھسیا پیا اے۔ اچھا جی، کڈھو۔ تے او تسی میرا سنیہا لے کے جاؤ۔ جی، دسو۔ عشق دے وچ بندہ بڑا ذلیل ہو جاندا اے۔ کیویں؟ بڑے بڑے ہوئے میں ویکھے نیں۔ تے او کی آہندا بھئی ونج قاصد دس آ چگل چٹ نوں۔ شاباش۔ ونج قاصد دس آ چگل چٹ نوں، تیرا عاشق چنگے چن چاڑھی وندا ای۔ واہ جی واہ، بڑا وزن اے۔ تے یاد وچ اج کل سوٹا چھکدا ای، تے تیری اودھر توں کڈھی چباڑی ودا ای۔ شاباش۔ تے ایندی حالت ویکھ کے سونہہ رب دی، ہن ملخ مریندا مڈھوں تاڑی ودا ای، تے ستھن گوڈیاں کولوں گھس کے اونج پاٹ گئی، تے جگا سگرٹاں دے پھلیاں نال ساڑی ودا ای۔ واہ جی واہ، کیا بات ہے۔ مہربان، میں رات لکھدا ستا ہی نہیں ہے، یقین کر۔ اپنا، محترمہ۔ جا، بھنڈ دھو جا۔ واہ بھائی گلفام، ویری گڈ۔ بسم اللہ، جیوندے وسدے رہو، اللہ جی۔ جی۔ گلفام صاحب، ایہہ ہن تہاڈی نظر اے۔ بسم اللہ۔ ہاں جی، میری نظر کمزور ہو۔ چلو، اسے تے ہک دوہڑا ہو جاوے۔ جی۔ گلفام صاحب دی نظر کمزور ہو گئی، اسے تے ہک دوہڑا ہو جاوے۔ چلو، شکر اے دلبر اجڑیاں دی، ملاقات اک جھٹ ہو گئی اے۔ واہ جی واہ، اس گل توں بھاویں ایہہ دوہڑا ہو جاوے۔ نہیں، میں اگے دوویں کیتیاں ہی نیں۔ چلو، شکر اے دلبر اجڑیاں دی، ملاقات اک جھٹ ہو گئی اے۔ تیرے ملیاں چاننی چودھویں دی، متھے دی لٹ ہو گئی اے۔ آہا۔ تینوں کے علم اے تیری اودھر توں، تینوں کے علم اے تیری اودھر توں، ہر سوچ وی چٹ ہو گئی اے۔ او تیرے مگر ستارہ رو رو کے میری نظر وی گھٹ ہو گئی اے۔ نہ سانوں پینڈو اک میں روہ پیندا ڈٹھا۔ نہ سانوں پینڈو اک میں روہ پیندا ڈٹھا اے، گنے دی کڈھ کڈھ کے جو پیندا ڈٹھا اے۔ کاشف بھائی، بندہ کاشف بھائی۔ سیان لیا زخمی صاحب۔ بندہ میں سیان لیا تے دسنا میں کوئی نہیں، آہ پیندا ڈٹھا یا اوہ پیندا ڈٹھا۔ کاشف بھائی، میرے دوست کاشف کو تک تو گندے نکالو نہیں چاہیے۔ مہربانی۔ گلفام جی، اللہ تہانوں زندگی، صحت، تندرستی دے۔ مہربانی۔ راتی میں ستا ہی نہیں، لکھدا رہیا جی۔ اچھا جی، ماشاءاللہ۔ ہاں جی۔ محترم جناب واجد بغدادی صاحب ساڈے کول تشریف فرما نیں، تے ایہہ کیویں ہو سکدا اے کہ کول ساڈے بیٹھے ہون تے بچ کے نکل جاواں؟ اللہ پاک انہاں نوں بڑا کچھ عطا کیتا اے جی۔ انہاں دیاں سی ڈیاں تسی ہر دوئے تریے مہینے ویہندے ہو۔ بڑا ناں ہے جی، بڑا ناں ہے۔ تے اج ساڈی وی درخواست ہے، بہت سارے لوگ سامنے وی بے تاب نیں کہ سانوں کوئی نواں جیہڑا انہاں دا آون والا والیم ہے، اوندا کچھ سنان۔ جناب واجد بغدادی صاحب۔ گا کے جی، گا کے۔ ہاں جی، گا کے جی، گا کے۔ ڈھولکی وجاؤ جی، اٹھو۔ کم وی کیتا کرو، ویہلی پگ باہ کے بیٹھے رہندے ہو۔ ڈھولکی وجا تے رکھی پروں ہوئی ہوئی۔ ایہہ تے چنگا سوہنا شعر پڑھیا، ماشاءاللہ۔ ٹائم ٹائم دی گل وے ساری، گھر سڈیندا آؤں ڈھولا، کول بہیندا آؤں ڈھولا، کول بہیندا آؤں ڈھولا۔ ٹائم ٹائم دی گل وے ساری، گھروں سڈیندا آؤں ڈھولا، کول بہیندا آؤں ڈھولا، کول بہیندا آؤں ڈھولا۔ کدی نہ تینوں یار چھڑیساں، قسماں چیندا آؤں ڈھولا، گل نال لیندا آؤں ڈھولا، پیار کریندا آؤں ڈھولا۔ ٹائم ٹائم دی گل وے ساری، گھروں سڈیندا آؤں ڈھولا، کول بہیندا آؤں ڈھولا، کول بہیندا آؤں ڈھولا۔ نال اسی میوزک وی دتا۔ محترم حاضرین و ناظرین، ٹائم چونکہ اس مشاعرے دا پورا ہو گیا ہے، تے میں نجمی صاحب دی ہک گل نوں ڈبل کر دیواں کہ انہاں نے ہک شعر دے وچ آکھیا ہئی کہ ایندے وچ کوئی چار پنج سماں نیں۔ موبائل وچ، موبائل وچ نہیں، ایہہ حقیقت گل نہیں۔ تسی اینوں موبائل ہی سمجھو۔ ہاں، ایندے وچ واقعی پنج سماں نیں۔ ایہہ ایسی خاتون ہوئی ہے بھئی ایکٹریس وی ایہہ ہے، ڈانس وی سوہنا کردی ہے، مشاعرہ وی پڑھدی ہے، فلم سٹار وی ہے، ٹی وی تے وی کم کردی ہے۔ پنج دے سماں نوں ہن کیہڑا کیہڑا سنے؟ ہک ہور سم ہے جی، اوہ میرا خیال ہے تسی بھل گئے ہو۔ اوہ چھیویں ہے جی، بندے پھڑکاؤن والی۔ ارے میں سچا، میں سچا۔ بہرحال، اسی اس امید نال تہاڈے کول اجازت چاہنے ہاں کہ انشاءاللہ چھیتی ملساں۔ اودھر آؤن توں پہلے اسی مل جاساں۔ میں محترم جناب نجمی صاحب دا، محترمہ ڈاکٹر ایما خان صاحبہ دا اور محترم جناب واجد بغدادی صاحبہ ہیں، معاف کریا ہے، اوہ اصل وچ تہاڈا صحت انہاں دے نال ملدی ہے تے اوہ تاں رل گئے ہو۔ اچھا، ماشاءاللہ۔ چودھری تے وچ میں ہی ہاں نا۔ او بھائی صدقے۔ محترم جناب واجد بغدادی صاحب دا اور ایہہ پیاری جیہی بچی ستارہ نور صاحبہ، اللہ انہاں نوں ہور سخن بخشے۔ تے اجازت چاہنے ہاں، اسی مشکور ہاں ٹی پی گولڈ والیاں دے کہ اوہ سانوں تہاڈے تک پہنچا دیندے نیں تے تہانوں ساڈے تک پہنچا دیندے نیں۔ بہرحال انشاءاللہ زندگی بخیر ملدے رہساں، اللہ سوہنے دے حوالے۔